شاید دعوت نہیں تے پہلے تساں کدی نہ سنے ہوسو۔ عقیدتاً شعر ہے، توجہ کرنی ہے۔ الف اللہ ہے، بے بسم اللہ ہے، میم محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، عین علی، فے فاطمۃ الزہرا، ہے امام حسن تے ہے امام حسین علیہ السلام۔ توجہ کرنی ہے۔ پہلے الف تے میم ضروری ہے۔ میں ادب توں پہلے بے لکھنا، میرا لکھنا عین ضروری ہے، ایثار پیار توں فے لکھنا۔ اور میں غین دیاں لجپالیاں لکھدا، دل کمبدا اے جدن میں ہے لکھنا۔ منکر تیرے اندر بغض پلیتی اے، توں کی جانے میں کے لکھنا۔ Very good, very good. ایثار بھائی، زبردست۔ توجہ کرنی ہے بھائی ہیبت افتخار بھوجیہ صاحب، تہاڈے واسطے شعر ہے۔ اوہدی عادت ہئی جان کے رس ونجنا، میں وی آپ منایا کوئی نہ۔ اوہنوں لالچ ہئی بس پیسے دا، میرے ہتھ سرمایہ کوئی نہ۔ اور اوہدے واسطے کی کی نہیں کیتا، کدے یار جتایا کوئی نہ۔ ہک وار ایثار میں جھڑکیا ہا، وت مڑ کے آیا کوئی نہ۔ اور سنگت دے حوالے نال دوہڑے کہ ایہہ سنگت دے سفر کٹانگے ہوندن، بہوں اوکھے یار وپار ہوندن۔ چنگے خون ایثار تاں مر ویندن، بندے گھٹیا وقت گزار ہوندن۔ اور بیڑی سنگت دی غرضوں بوڑ چھڑیندن، جداں پانی سر توں تار ہوندن۔ اوہے اوکھے چا کے ہتھ نپ لیندن، جیہڑے بیلی باکردار ہوندن۔ ہایا وعدہ توڑ نبھاون دا، چنگی یاری توڑ نبھائی ای۔ جتھے بہنا ایں شکوے کر بہنا ایں، چنگی ساڈی عزت بنائی ای۔ اور ساتھوں تھک گیا ایں پرواہ کائی نہیں، انجے اپنی نسل پنائی ای۔ ایہو گل ایثار نوں دس تاں سہی، کیہڑی پگڑی آن بنھائی ای۔ اوہ وی پڑھنے ہیں جناب۔ بھائی اشرف نذیر بھوجیہ صاحب۔ کوٹھے ڈھٹھے ہوئے نبھیاں سنگتاں دے، وت نویں سروں پاونے پے گئے۔ مینوں ملک دے ہر ویلے مہنیاں توں نپے وال چھڑاونے پے گئے۔ اور دکھ ویکھ کے رسیاں سجناں دے، کیتے قول نبھاونے پے گئے۔ او جیندی منت نوں میں ایثار نہ منیا، اوہ سجن مناونے پے گئے۔ صدام بھائی، تہاڈے واسطے شعر ہے۔ نویاں دے نو دینہہ سندے ہاسے، گھتے سجن دیہاڑے چار ہن۔ ساڈے سر توں تار غریبی دے، کٹے ڈھول چا پا رلوار ہن۔ اور لاچار دیاں بے وسیاں دے، کہیں کنجنے کدن کھلار ہن۔ کئی ہور ایثار بیماری نہیں، اسے گل دے فقط آزار ہن۔ اور ہک بشر دے نال میں سانگے گڈھ کے کیتی اپنی آپ تباہی چا۔ میں اجے تائیں قائم ہاں وعدیاں تے، انہاں چا کے قسم بھلائی چا۔ اور مینوں کون ایثار سہارا دیوے، اساں زندگی دا تے لائی چا۔ اسی سنگت دی خاطر رل گئے ہاں، انہاں سنگت دی کھیڈ بنائی چا۔ اور میں ویکھن سنگ لجپالاں دے، لجپال نرالے ہوندن، جیہڑے ضامن ہوندن دکھ سکھ دے، بھائیوال نرالے ہوندن۔ اور جیہڑے بھیڑ دے ویلے سر چھڑویندن، زر مال نرالے ہوندن۔ اور جیہڑے دسن ایثار روڑیاں چوں، او لال نرالے ہوندن۔ مہربانی جناب۔ بھائی تنویر، بھائی منصور، تہاڈے واسطے شعر ہے کہ سنگتاں دے بھرے ہوئے مجمعیاں وچ۔